زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وپار کی تارا دودھ دیدار دا زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وپار کی تارا دودھ دیدار دا زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وپار کی تارا دودھ دیدار دا زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وپار کی تارا دودھ دیدار زہرا دا جانی بیٹا ہے داری قرار دا دید دے طلبگار موت تو نہیں ڈر دے دید دے طلبگار موت تو نہیں ڈر دے دید دے طلبگار موت تو نہیں ڈر دے اگوں اتے لیٹ جاندے سلی اتے چڑھے دے اگوں اتے لیٹ جاندے سلی اتے چڑھے دے اگوں اتے لیٹ جاندے سلی اتے چڑھے دے عشق خبیر دے بلال سچے یار دا جس نے وپار کی رب دے دیدار دا عشق خبیر دے بلال سچے یار دا جس نے وپار کی رب دے دیدار دا زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وپار کی رب دے دیدار طالب دیدار ریا چکھا اتے جھول دا طالب دیدار ریا چکھا اتے جھول دا طالب دیدار ریا رب نے قبول کیتا جذبہ رسول دا رب نے قبول کیتا جذبہ رسول دا رب نے قبول کیتا جذبہ رسول دا یار دا دیدار گیا نار نو اٹھار دا جس نے بلندوا سے قدر سبحان اللہ طالب دیدار ریا چکھاوتے جھول دا آیا کھڑا ہے رب نے پوچھا جناب کیویں آئے ہو تے کی آخ دے ہو جواب چاہتا رب العالمین میں جمعہ تیری خاطر تکلیفہ بھگیندا آ رہا بڑے بڑے امتحان گھتے نہیں تے میں گھبرایا نہیں میں پریشان نہیں ہویا ربا میں آ گیا کی چاہیے تینوں کہہ لگا بس تیرا دیدار چاہیے اور مینو کچھ نہیں چاہیے اللہ کریم نے فرمایا بڑا انوکھا سوال کر دیتے ہی ہائے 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 بڑا عجیب سوال کیتے تینوں پتہ ہے جنہ نے سوال کتنا دنال کی ہویا ہے ربا مینو پتہ ہے یا نہیں پتا تم دس چھڈ جو بھی کہے گا میں پوری کر کے دکھاواں گا اللہ کریم نے فرمایا پہلی گل تے ٹل ون پہلی گل تے ہے کھلو ون ایویں تو کیویں آدے جلی ایویں آدے نا کھڑ ون جلیل ذرا اے مطالبہ نہ کر کیونکہ جنہوں نے اے مطالبے کیتے نو سکھ دیاں کدی نہیں ستے انہوں آرام کدی نہیں آیا انہوں سکھ بھول گئے چین بھول گئے وطن بھول گئے اولاد بھول گئی حتیٰ کہ جان تمہیں ہاتھ دھو باندھن رب میں ہر بات واسطے تیار دیدار کرائے اپنا اللہ کریم نے فرمایا پھر سامنے ویک جے تو نہیں رہ سکتا نہیں ٹلتا اصرار کرتا جا رہا ذرا سامنے ویک تے صحیح کیا ہے آنکھ لگا میں ویکھ رہا باہر ہے شولہ بار آگے آسمان دنار گلا کر رہی ہے اچھا دیکھ ہی دئی جی ہاں دیکھ ہی دے اللہ کریم نے فرمایا کسے بیدی واسطے نہیں تیری واسطے بلی ہوئی ہے اچھا ربا تیار اللہ کریم نے فرمایا ذرا بھاگ اترے کیے آنکھیں لگا جھولا ہے پی گئے رب کریم نے فرمایا پھر ہنس کے چڑھ جا ذرا پیگ دے آ کے ہنسدا تے مسکراندا آ کے بہ گیا انہوں تو دیدار چاہیے انہوں کی چاہیے بولو دیدار چاہیے آ کے چڑھ کے بہ گیا جم گیا جھولن لگ گیا باہر سنگلی مندر کے شکر دے کے تالے بے دیدار ریا چکا ہوتے جھولدا تالے بے دیدار ریا چکا ہوتے جھولدا تالے بے دیدار ریا چکا ہوتے جھولدا
ویکھ جذبہ رسول دا ہوئے قریب ویکھ جذبہ رسول دا ہوئے قریب ویکھ جذبہ ہوئے قریب ویکھ جذبہ رسول دا یار دا دیدار گیا نار نو ٹھار دا رب دے دیدار دا یار دا دیدار گیا نار نو ٹھار دا جس نے وپار کیتا رب دے دیدار دا زہرا دا جانی زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وپار کیتا رب دے دیدار دا زہرا دا جانی بیٹا اور ڈٹھا کربل وچ آقا دے نواسے نو یہ کیا خود سبحان اللہ اور ڈٹھا کربل وچ آقا دے نواسے نو ڈٹھا کربل وچ آقا دے نواسے نو ڈٹھا کربل وچ آقا دے نواسے نو زخم تو چور تین دن دے پیاسے نو زخم تو چور تین دن دے پیاسے نو زخم تو چور تین دن دے پیاسے نو لطف اٹھاوے جھلوار تلوار دا جس میں وپار دار دا لطف اٹھاوے جھلوار تلوار دا جس نے وپار کی طرف دسنا یہ چانا سمین کہ ظالم نے ظلم دی انتہا کر دیتی حسین نے صبر دی انتہا کر دیتی ظالم نے ظلم دی کسر نہیں چھوڑی حسین نے 55 دی کسر کوئی نہیں چھوڑی ایک روبائی پتا اس موت دی نگری اور جب موت دی نگری کربل بچی ریان حسین کلا لگا ڈھیر 72 لاشاں دا پر سید انا للہ قربانی میریا پتران دی منظور چکر میرا اللہ ہم یاد صبر دیا ایتا تاہل کہ میں صبر دا چھوڑا پلا بند پانی تپ گیا خطہ کربل دا بند پانی تپ گیا بند پانی تپ گیا خطہ کربل دا ہس کے نبھایا ہر لحظہ مشکل دا ہس کے نبھایا ہر لحظہ کے نبھایا ہر لحظہ مشکل دا آنکھ شاہ رب تیرا عاشق نہیں ہار دا جس نے وپار کی رب دے دیدار دا آنکھ شاہ رب تیرا عاشق نہیں ہار دا جس نے وپار کی رب دے دیدار دا زہرا دا جانی زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وپار کی بھوک تے پیاس کو لوال گھبرائی نہیں بھوک تے پیاس کو لوال گھبرائی نہیں بھوک تے پیاس کو لوال گھبرائی نہیں کسے دی زبان اتے اف تک آئی نہیں کسے دی زبان اتے اف تک آئی نہیں کسے دی زبان اتے اف تک آئی نہیں کیا کہنا صبرات اعلی کردار دا جس نے وپار کیتا رب دے دیدار دا کیا کہنا صبرات اعلی کردار دا جس نے وپار کیتا رب دے دیدار دا زہرا دا جانی بیٹا در قرار 14 صدیاں گزر گئیاں کتے پیاس کو لوحال گھبرائی نہیں بھوکتے پیاس کو لوحال گھبرائی نہیں بھوکتے پیاس کو لوحال گھبرائی نہیں کسے دی زبان اتے اف تک آئی نہیں کسے دی زبان اتے اف تک آئی نہیں کیا کہنا صبرات اعلی کردار دا جس نے وپار کیتا رب دے دیدار دا زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وپار کیتا رب دے دیدار دا زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وپار کیتا رب پھر رکھ دن کے حسین بڑا مظلوم میں کہ ہاں حسین جی میں مینوں 3L تے مینوں بلوایا گیا ہے حسین کو خط لکھن والے کوفی
ہر خط کے سامنے تحریر یا حسین ابن علی السلام علیکم تے اینڈ آخر من جانب شیعان علی ہائے حسین، میں کیا ہے حسین نہیں 72 قربان ہو گیا حسین واہ حسین آکو، ہائے حسین آکو، حسین رویا نہیں، حسین پٹیا نہیں، حسین نے بابلا نہیں کیتا، حسین نے سارے مٹیاں نہیں پائیاں، حسین شیر دا پتر شیر ہے۔ جب جناب والا ایسا موقع آیا حسین گرجتا ہویا میدان چایا مقابلے چایا تے ابن علی نے جوہر کے دکھائے کہنا چاہنا بھائی ابن علی نے رخ جیرے پاس موڑیا، ابن علی نے رخ جیرے پاس موڑیا، ابن علی نے رخ جیرے پاس موڑیا، اس پاس فوج دا صفایا کر چھوڑیا، اس پاس فوج دا صفایا کر چھوڑیا، اس پاس فوج دا صفایا کر چھوڑیا۔ ان لگے جی میں کوئی شیر ہوئے دھار دا جس نے وفار کی دارب دے دیدار دا، ان لگے جی میں کوئی شیر ہوئے دھار دا جس نے وفار کی دارب دے دیدار دا، زہرا دا جانی بیٹا ہے در قرار دا جس نے وفار کوئی بی بی خیمے وچوں باہر نہ آئی ہے۔ آنکھو ذرا سبحان اللہ۔ کوئی بی بی خیمے وچوں باہر نہ تے تینوں کون دے جو زینب بی بی پردے تو باہر آئی آئی، تینوں کون دے او تینوں کون دے جو زینب بی بی پردے تو باہر آئی آئی، میں آدھا باہر نہیں آ سکتی تا پاک بطول دی جائی آئی، میں آدھا باہر نہیں آ سکتی تا پاک بطول دی جائی آئی، او جن ماں زہرا تے باپ علی پردے دی ریت سکھائی آئی، طاہر بچ کربل زینب نے پردے دی لاج نبھائی آئی، کوئی بھی خیمے وچ باہر نہ آئی ہے، کوئی بھی خیمے وچ باہر نہ آئی ہے، کوئی بھی خیمے وچ باہر نہ آئی ہے، کر دیا گئیاں تک ذکر الہی ہے، کر دیا گئیاں تک ذکر الہی ہے، کر دیا گئیاں تک ذکر الہی ہے، پردہ بحال ریا آل اطہار دا جس نے وفار کی رب دے دیدار دا، زہرا دا جانی بیٹا ہے در قرار دا، تن من دھن بس جڑے لٹوا دے تن من دھن بس جڑے لٹوا دے تن من دھن بس تن من دھن بس جڑے لٹوا دے خون دیاں ندیاں عبور کر جاندے خون دیاں ندیاں عبور کر جاندے خون دیاں ندیاں عبور کر جاندے طاہر دیدار ہوندا تا دلدار دا جس نے وفار کیتا رب دے دیدار دا، طاہر دیدار